جناب کہیے کہ حکمران آواز اٹھاؤ کہ اے جناب اساں تے آواز اٹھاندے رہیے کہ جدے ہاتھ دے اندر اقتدار بھی کوئی نہیں، جدے ہاتھ دے اندر کوئی جناب چارہ ہی نہیں ہے، آواز اٹھائیو ظالمو انہاں نوں روکو، مسجد اقصی بیت المقدس دے پہرے داراں دی حفاظت کرو، بیت المقدس دی حفاظت کرو، یہ وہی بیت المقدس ہے جتھے سارے نبی انتظار کردے رہے، نبیاں دے تاجدار دا سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد یا رسول اللہ یا علی ختم نبوت زندہ باد لبیک یا رسول اللہ لبیک یا لبیک یا لبیک یا لبیک یا رسول اللہ لبیک یا آؤ سنتے جاؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، جدو ساری تیاریاں مکمل ہو گئیاں، اللہ تبارک و تعالیٰ دی مقدس بارگاہ کے اندر حضرت جبرائیل علیہ السلام حاضر ہو، عرض کردے مولا ساریاں تیاریاں مکمل ہو گئیاں، فرمایا جبرائیل 70,000 فرشتیاں نال لے کے جنت کے اندر اتر جا، سبحان اللہ تیری سبحان اللہ تو کلی پہ گئی، سبحان